تے موسم دی وجہ تو، بارش دی وجہ تو، سفر دی وجہ تو تے کئی بھرا جمع کیتے کرنی انہاں پڑھیاں ہی نہیں کدی، انہاں نے نہ نیتی تے نہ قضا کی تھی۔ ہاں بے نمازی ویکھ لو گھرے بازار بھرے نے، بے نمازاں نال پورا لاہور بھریا، جے کوئی میلہ آ جاوے تے جناب اوتھے سینکڑے ہاں ساڈے مسلمان جناب اوتھے پہنچ جاندے نے، کنجر خانیاں تے پہنچ جان گے، لیکن آواز ہوندی اللہ اکبر اللہ اکبر اللہ، کوئی مسجد وچ آیا کوئی بھی نہیں آیا، کوئی مومن نہیں آیا، کوئی مسلمان نہیں آیا، مسجد دے اندر آنا اللہ دے پیغمبر دا حکم، میرے پیغمبر نے او مومنہ دے واسطے مسائل بیان کیتے نے، جنہیں نماز نہیں پڑھنی او دے واسطے تے مسئلیاں دی لوڑ ہی کوئی نہیں، جنہیں پڑھنی نہیں انہاں واسطے لوڑ ضرورت ہے، انہاں واسطے جنہاں 5 نمازاں پڑھدیاں نے، تے دعا کیجئے اللہ پاک پنجے پڑھن دی توفیق نصیب فرمائے صلی اللہ علیہ وسلم۔ ہن ساڈے اندر ایک اور مسئلہ پیدا ہو جاندا ہے، سردیاں دا موسم ہے تے کئی بھرا جناب جائے نماز تے بھی نماز نہیں پڑھ سکدے، تے کئی بھرا اٹھ کے تے مسیتے نہیں آ سکدے کیونکہ شدت ہے نا سردی دی۔ ہاں میرے بڈھے بڈھے بابے تے بزرگ موجود نے، انہاں واسطے اللہ دے پیغمبر دی میں حدیث ایک پیش کر دیا، اما عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، اللہ دے پاک پیغمبر نے بستر تے سون والی جگہ تے بھی نماز پڑھی ہے۔ اما فرماندیاں نے اللہ دے پیغمبر نماز پڑھ دے ہوندے، بعض دفعہ نفل پڑھ دے ہوندے، یا اللہ دے نبی تہجد دی نماز پڑھ دے ہوندے تے میں لیٹی ہوندی تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جتھے میرے پاؤں ہوندے اوتھے اس جگہ تے اللہ دے نبی نے سجدہ مبارک کرنا ہوندا۔ ماں جی فرماندیاں نے او لوگ جدوں اللہ دے نبی رکوع سجدے آندے مینوں پیر نال ٹھونگا مار دیندے، میں پاؤں سمیٹ لیندی تے نبی سونا اوتھے سجدہ فرما لیا کردے سن، پھر نبی پاک کے عام دے اندر جاندے سن تے میں پاؤں پھر جناب نبی پاک دے سجدے والی جگہ تے رکھ دیندی، پاؤں لمبے کر دیندی، آپ علیہ السلام پھر سجدہ کر دیتے، میں پاؤں سمیٹ لیندی۔ میرے محبوب علیہ السلام دی زوجہ تے ایک خامد دا بھی پیار ہے، اے ماں جی دا تے نبی پاک دے پیار دا بھی ایک انداز ہے۔ خامد بیوی نمازی ہونے چاہیے نے، خامد اپنی بیوی نو اٹھاوے، بیوی اپنے خامد نو اٹھاوے، اور اما فرما دیاں نے پھر جدوں تہجد دا وقت ہوندا تے میں نماز نبی پاک دے نال پڑھیا کر دی، بعض دفعہ میں سو رہی، بعض دفعہ اللہ دے پیغمبر پہلے ہی اٹھ کے نماز تہجد تو پہلے ہی نوافل ادا کرن لگ جاندے۔ اے میرے محبوب پیغمبر دیاں حدیثاں تو پتہ لگدا ہے اوے لوگو کتنی پاکیزہ زندگی سی میرے محمد دی، کتنی رکوع و سجود والی زندگی سی میرے پیغمبر دی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی اللہ دے سامنے کنا ذکر و فکر دے اندر رہندے سن، اللہ دے محبوب علیہ السلام، اور سردی دے موسم دے اندر کچھ کام بھی ضروری نے۔ نبی محترم رسول معظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ اللہ دے پیغمبر نے حدیث بیان ایسی کیتی ہے، فرمایا لوگو اے جڑا سردیاں دا موسم آندا ہے، گرمیاں دا موسم آندا ہے، روایت صحیح البخاری دے اندر ہے، فرمایا جہنم نے اللہ دے حضور شکایت لائی ہے، اللہ سونیا میرے بعض حصے میرے بعض حصیاں نو خود ہی کھا رہے نے، میرے بعض آگ والے حصے میرے آگ والے حصیاں نو خود ہی کھا رہے نے، تے سونیا ربا مینوں سانس لین دی اجازت دی دیئے۔ اللہ پاک نے جہنم نو 2 سانس لین دی اجازت دیتی، ایک سانس دے اندر او سانس اندر کھینچ دی سی، اور ایک سانس اللہ پاک نو باہر کڈن دا حکم دے دیتا ہے۔ تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جدو جہنم سانس کھینچ دیئے تے سردی آ جاندی ہے، تے جدو جہنم سانس باہر لیندی ہے تے گرمی دا موسم آ جاندا ہے۔ ان اللہ علی کل شیء قدیر، ان
اللہ، کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، زندہ ہو جاتے ہیں جو مرتے ہیں حق کے نام پر، اللہ اللہ، موت کو کس نے مسیحا کر دیا، کس کی حکمت نے یتیموں کو کیا در یتیم اور غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا۔ ان اللہ علی کل شیء قدیر۔ فرمایا لوگو آ جڑے سردیاں دا موسم دیکھ دیو، گرمیاں دا موسم دیکھ دیو، اے جہنم سانس لیندی ہے سال دے اندر 2 مرتبہ، اور میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت تو بعد جہنم دے اندر بندیاں نو 2 طرح دا عذاب دتا جائے گا، بندیاں نو سرد میں عذاب ملے گا، بندیاں نو گرمی دے نال بھی عذاب دتا جائے گا۔ جہنم دے اندر سردی والا بھی عذاب موجود ہے تے گرمی والا بھی عذاب موجود ہے۔ میرے نبی علیہ السلام فرماندے نے لوگو جہنم دے اندر الا حمیم و غساقا، حمیم دا بھی عذاب ہے، غساق دا بھی عذاب ہے۔ حمیم گرم بڑا عذاب ہے، غساق ٹھنڈا بڑا عذاب ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے حمیم جہنمیاں دا گندا خون تے پیپ تے ریشہ، او دا نام اللہ پاک نے حمیم رکھ دیتا ہے۔ غساق اللہ دے پیغمبر فرماندے نے گندی بدبودار جگہ دا نام، اور اللہ پاک نے سرد عذاب دا نام غساق رکھ دیتا ہے۔ اور میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جہنم اللہ پاک دے سامنے انج عرض گزار ہوندی ہے، پتر نہ بولو نہ بولو نہ بولو، ادھر دھیان میرے وال کرو۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جدو بندہ اللہ کولوں جہنم دی پناہ منگدا ہے، اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، روایت بھی صحیح البخاری دے اندر، مسند احمد دے اندر آندی ہے، جدو بندہ مسلمان 3 وار اللہ پاک دے کولوں جہنم دی پناہ دا سوال کردا ہے تے جہنم آپ رب نو سفارش کر کے کہندی ہے اللہ اینو میرے تو دور کر دے، یا اللہ میرے تو اینو دور کر دے۔ 3 وار وہ بھی بول کے کہندی یا اللہ اینو میرے تو دور کر دے۔ اور مسلمان بندہ جدو جنت دا 3 وار سوال کردا ہے تے جنت بطور سفارش کہندی ہے یا اللہ اینو میرے اندر ضرور داخل کر، اللہ مینوں اینو میرے اندر ضرور داخل کر، اللہ مینوں اس بندے واسطے کامیابی دی قبول کر کے تے اللہ سونیا اس بندے نو میرے نعمتاں دے اندر داخل کر، تا او نعمت تے او جنت تے او جہنم۔ دعا کرو اللہ پاک سانو سارے نو جہنم دیاں گڑیاں تو محفوظ فرمائے، اللہ جہنم دیاں عذابات تے ہول ناکیاں تے اللہ پاک اے جہنم دیاں گڑیاں تو، جہنم دے عذابات تو اور جہنم دے ابل دیاں گرم پانیاں تو اللہ محفوظ فرمائے۔ اور میری اور